حضرات رب کعبہ دی قسم جدوں اللہ دے محبوب دی حدیث پڑھی ہے میرا دل باغ باغ ہو گیا. میں کیا جے بخشے گئے تو ٹھیک اگر گناہگار ہوئے گناہگاراں دی صاف وچ کھلوتے ہوانگے اڈیاں چک چک کے ویندے ہوانگے کتھے غوث سمدانی آ رہے نے کتھے پیرے لاسانی آ رہے نے کتھے بابا جی جناب مجدد الفسانی آ رہے ہیں کتھے بابا جی حسن محمد آ رہے ہیں اڈیاں چک چک کے ویکھاں گے کتھے جناب پیر جماعت علی آ رہے نے جدوں قریب آنگے اگے ہو کے آکھاں گے جناب تسی جان دے ہو اسی دنیا تے تواڈے واسطے پڑھ دے رہے تانوں ایسالے ثواب کر دے رہے او یاد کرو ایک ویلے اساں تانوں پانی پلایا سی تسی ساڈے واسطے مزار وچ خوش ہوندے رہے ہو بابا جی اسی اج گناہگاراں بدعمالاں سیاکاراں اج ساڈی بھی اللہ دی بارگاہ وچ سفارش کر کے سانوں میں خوشیاں نال مالا مال کرو. اللہ فرمائے گا او اللہ دیو نیک بندے ہو وہ جاؤ تواڈے صدقے انہاں دی بھی بخشش کر دتی ہے. یار نو مار دے یار دا منہ تو جو نیک ہوں گے ان کے صدقے اللہ بخشے گا. وہ اللہ دی بارگاہ وچ کہن گے مولا اے دنیا تے ساڈے نال پیار کردا رہیا ہے اے دنیا تے ساڈے نال محبت کردا رہیا ہے اے ساڈیاں 11ویں دلاندا رہیا ہے اے ساڈے مزارات تے حاضریاں دیندا رہیا ہے مولا اے دی بخشش فرما اے جنے میرے نال نسبت اختیار کر گئے مولا قیامت والے دن انہاں دی بخشش کر. اللہ دا نیک بندہ دنیا تے رہ کے بھی انہاں واسطے دعاواں کرے دنیا تے جان تو بعد بھی او دی رحمت دا سایہ مریداں اتے رہندا ہے حشر وچ بھی اللہ دی بارگاہ وچ او دی سفارش نال بخشش ہوے او دی سفارش نال بخشش کیتی جائے گی. فرمایا قیامت والے دن انہوں نے کسے شے دا کوئی نہ ڈر ہونا ہے تے نہ ہی انہوں نے کسے شے دا کوئی غم ہونا ہے. پتہ چلیا وہ ایڈے بے نیاز نے جڑے انہوں دے ہتھاں وچ ہاتھ دے دیں اللہ تعالیٰ انہوں دے صدقے نال انہوں دے وسیلے نال اللہ انہوں دی بخشش فرماندا ہے. جویں حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ کو کسی نے پوچھیا حضور اگر کوئی بندہ دعویٰ کرے میں غوث پاک دا مرید ہاں تو اڈا او دے بارے کی خیال ہے حالانکہ تو اڈا مرید نہ ہوئے. یہ بڑا بڑا سوال ہے. حضور اگر کوئی بندہ دعویٰ کرے میں غوث پاک دا مرید ہاں وہ نہ تو اڈا مرید ہوئے نہ تو اڈے حلقے وچ کسے دا مرید ہوئے او دے بارے تو اڈا کی خیال ہے. آپ فرماندے نے مینوں اے غرض نہیں ہو میرا مرید ہوئے یا میرے حلقے وچ کسے دا مرید ہوئے اگر زبان نال اقرار کرے میں عبدالقادر دا مرید ہاں فرمایا او واقعی میرا مرید ہے اونی دیر تک مر نہیں سکدا جنی دیر تک اپنے گناہاں دی توبہ نہ کرے. اونی دیر تک مر نہیں سکدا. ایسے بات اعلیٰ حضرت نے فرمایا تو غوث ہے وہ غوث کہ ہر غوث ہے شیدا تیرا تو غوث ہے وہ غوث کہ ہر غوث ہے شیدا تیرا تو غوث ہے وہ غوث کہ ہر غوث ہے شیدا تیرا تو غیث ہے وہ غیث کہ ہر غیث ہے پیاسا تیرا تو غیث ہے وہ غیث کہ ہر غیث ہے پیاسا تیرا. فرمایا مجھے یہ غرض نہیں کہ وہ میرا مرید ہو یا میرے حلقے میں کسی کا مرید ہو اقرار کرے میں غوث پاک کا مرید ہوں تو پھر وہ واقعی میرا مرید ہے انی دیر تک مر نہیں سکدا جنی دیر تک اپنے سارے گناہاں دی توبہ نہ کرے. اللہ اکبر.
تو پتہ ہے چلیا جڑے لڑ لگ جاندے نے جڑے نسبت والے نے اللہ تعالیٰ انہاں دی نسبت نو قیامت تو بعد بھی قائم رکھدا ہے. ایک گل ذہن وچ رکھنا اے کسے دا مرید ہو جانا اے وہ پیر پائیاں والا جڑا تعلق ہے نا اے اج دا نہیں قیامت تو بعد تک بھی یہ تعلق قائم رہنا ہے. پراواں دے رشتے ٹوٹ جانے بہناں پراواں دے رشتے ختم ہو جانے لیکن قیامت تو بعد اگر کوئی رشتہ قائم رہنا ہے تو وہ پیر پائیاں والا رشتہ ہے کیونکہ اللہ نے اتھے بھی سارے اکٹھے کر لینے. مانا یہ ہے قیامت والے دن تمہیں تمہارے اماموں کے ناموں سے پکارا جائے گا. پتہ چلیا اتھے سارے ہی اکٹھے کر دینے نے پھر اتھے پہچان ہونی ہے یہ سارے پیر پائی نے ادھر یہ پہچان ہوگی. تو حسین نسبت لے کے بیٹھے ہیں نسبت والے ہیں اور اللہ تعالیٰ نسبتاں قائم رکھے. نسبت بڑی بڑی چیز ہے اگر یہ نہیں تو کچھ بھی نہیں. اصحاب کاف دا کتا نسبت لے کے 309 سال بوئے چ بہ رہے تے بولیا کدوں ہے جدوں انہوں روڑے مار دے پیچھے ٹریا نا تے روڑے مار دے لو لوان ہو گیا تے کتا کہندا مولا زبان عطا فرما انہاں پاکاں نال گل تے کراں. حضرات دی مکار رب کائنات نے قوت گویائی عطا فرمائی. کتا بول کے کہندا اللہ دیو نیک بندیو مینوں کیوں مار دیو؟ انہاں کیا مارنے اس واسطے ہوں تو کتا ہے پونکے گا پھڑے جاواں گے. وہ بول کے کہندا اللہ دیو نیک بندیو او میرا تعلق انہاں کتیاں نال نہیں جڑے اللہ دے ولیاں نو پونک دے. نہ میں پونکاں تے نہ میں ٹونکاں تے نہ میں شور مچاں انہاں نیکاں دی صحبت اندر کتے بیوی بخشیا جاواں. انہاں نیکاں دی صحبت اندر کتے میں بھی بخشیا جاواں. 309 سال غار دے دروازے چ بیٹھا رہا. اللہ دے نیک بندے غار وچ ستے رہے. کتا باہر بیٹھا رہا. رب کعبہ دی قسم اوے لوگو او بولیا کدوں جدوں مار پیندی ہے جدوں پچھا چھڑا دے نے جدوں نسبت لا لئی ہن بولدا نہیں. 309 سال دروازے چ بیٹھا رہا. علماء فرماندے نے اللہ تعالیٰ دے نیک بندیاں دی کروٹ 6 مہینے تو بعد سجے 6 مہینے تو بعد کھبے. جدوں اللہ دے نیک بندیاں دی کروٹ سجے تبدیل ہوندی ہے کتے دی بھی سجے تبدیل ہو جاندی ہے. جدوں انہاں دی کروٹ کھبے تبدیل ہوندی ہے کتے دی بھی کھبے تبدیل ہوندی ہے. میں کیا مولا تیرے نیک بندے نے انہاں دی کروٹ تے تو بدلدا رہا ہے پر کتے دی کروٹ کون بدلدا رہا ہے؟ جواب آیا جدوں نیک بندیاں تے رحمت دی بارش کرنا وا جڑے دروازے چ بیٹھے ہوندے نے چھٹے انہاں دے بھی پہ جاندے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق. میری رحمت دے چھٹے ہونا تے بھی پہ جاندے. پتہ چلیا نسبت نال بہنا کوئی ایویں جی گل نہیں. قبور المؤمن الروضۃ من ریاض الجنہ. مومن کی قبریں جنت کے باغوں میں سے باغ ہوتی ہیں. ہن بندہ باغ جا کے پھل نہ کھائے فروٹ نہ کھائے تے ویسے ہی چلا جائے پتہ چلیا بد نصیب ہے. او سنیو نصیباں والے ہو جڑے اللہ دے ولیاں نال نسبت اختیار کر کے بیٹھے. حدیث قدسی حضور فرماندے ہیں ومن عاد لی ولیا فقد آذنتہ للحرب. فرمایا جو میرے ولی سے دشمنی رکھتا ہے اس کے لیے اللہ کا اعلان جنگ ہے. رب نے اس واسطے فرمایا لوگو اگر میرا مقابلہ کر سکتے ہو
تے ولیاں نال دشمنی رکھو اگر یہ جسارت نہیں کر سکتے اے من دیو کہ رب دا مقابلہ کوئی نہیں کر سکتا رب دی دشمنی کوئی مول نہیں لے سکتا پھر خبردار میرے ولیاں نال پیار کریا کرو دشمنی نہ رکھیا کرو انہاں نال محبت کریا کرو انہاں نال دشمنی نہ رکھیا کرو اور پیار ہی سب کچھ میری ان سے نسبت بڑی چیز ہے خدا دے یہ نعمت بڑی چیز ہے خدا دے یہ نعمت بڑی چیز ہے اور جس سلسلے نال انہاں دا تعلق ہے بابا جی حسن محمد رحمت اللہ علیہ اور جناب صوفی مبارک علی قادری رحمت اللہ علیہ یہ حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ کے سلسلہ میں مرید ہیں اور غوث فرماتے ہیں اتنا یدی علی مریدی کسماء علی الارض فرمایا لوگو میرا ہاتھ میرے مریداں دین جے جمیں آسمان نے زمین نے سایہ کیتا ہویا لم یکم مریدی جیدن فانا جیدن اگر میرا کوئی مرید طاقت نہیں رکھدا انہوں گھبران دی لوڑ نہیں اور میں او دا پیر جو طاقت رکھن والا پتہ چلیا جدا پیر طاقتور ہوئے او دے مرید نو گھبران دی کی لوڑ اللہ اکبر اور میں توجہ میرے پر رکھے ہو جو میں نسبت دی گل کر رہے ہیں اور اللہ دے ولی نو اللہ نے پاور دیتی ہے وہ جتھے بھی بیٹھا ہوئے نظر کرم فرما دیتا اور صرف ایک اللہ دا ولی ہے جڑا ایک نہیں کروڑا صورتاں اپنا سکتا ہے اور طاقت اللہ نے جننوں میں عطا نہیں فرمائی ہاں جڑی طاقت اللہ دے ولی نو اللہ نے دیتی ہے اپنے دوست نو اللہ نے دیتی ہے وہ جننوں میں عطا نہیں فرمائی وہ ایک وقت کروڑا صورتاں اپنا سکتا ہے اگر غوث پاک رمضان دا مہینہ ہوئے تے بندہ آن کے کہندہ حضور میرے گھر آج افطاری کرنی ہے فرمایا تیرے اللہ آ جائیں دوجہ آ گیا حضور میرے گھر فرمایا تیرے گھر آ جائیں تریجہ آ گیا 70 بندے دعوت دے کے گئے حضرات روزہ کھولن تو بعد کسے نہیں آکھیا غوث میرے گھر تے آئے ہی نہیں تو انہوں سمجھ نہیں آئی میں کی آکھیا آئے حضور عبدالقادر کسے بندے نے نہیں آکھیا کہ عبدالقادر میرے گھر روزہ افطار نہیں کیتا بلکہ سارے خوش نے کہ عبدالقادر میرے گھر روزہ افطار فرمایا وہ پتہ چلیا عبدالقادر ایک کے پریشان ہے وے 17 گھراں میں ایک دن روزہ افطار کر دے یہ اکملیت ہے غوث پاک اتنا کامل پیر ہے رب کعبہ دی قسم جنہ دی 11ویں تسی دعاندے ہو ساڈا تے ایمان ہے جڑا غوث پاک دی 11ویں مناندا ہے نا اللہ دی قسم اللہ انہوں بھوک رہن ہی نہیں دیتی انہوں بھوک نہیں آ سکتی اللہ اکبر حضرات توجہ میں عرض کر رہے ہیں اللہ تعالیٰ دے ولی دی نسبت لے کے اسی بیٹھے ہیں اللہ اس نسبت نو قائم رکھے اولیاء کی سبحان اللہ اینج نہیں اچھی آنکھوں سارے سبحان اللہ اللہ اس نسبت نو قائم رکھے ایک اللہ دا ولی ایک فقیر کوٹ مٹھن دے بازار پہ پھرے اگر تواڈی توجہ تے گل سنا دینا کوٹ مٹھن دے بازار پہ پھرے تے جیڑا بندہ ملے نا انہوں آکھے عید کڈن یہ سرائکی زبان دا لفظ ہے کڈن اے دا معنی کدوں جیڑا بندہ ملے انہوں آکھے بیلیا عید کڈن تے کوئی چانڈ مار دے اتھو چانڈ کھائے دوجے کول چلا جائے بیلیا عید کڈن وہ جناب ڈنڈا پھاڑ لے اتھو ڈانگ کھا کے آوے تے تریجے ول ٹر جائے بیلیا عید کڈن ہن مار بھی کھاندا ہے چپیڑاں کھاندا ہے کھلے کھاندا ہے لوکی ڈنڈے مار دے ایک دن ایسا آ گیا کہ بابا فرید الدین کوٹ مٹھن دا تاجدار بازار چا گیا اے سبحان اللہ فرنٹ سیٹ والے بھی آکھو تسی تے بندے دا ٹل ویندے ہو سبحان اللہ آکھو تہاڈا بھی ٹل دا پتہ لگے بابا فرید الدین کوٹ مٹھن دا تاجدار
ہائے ہائے آپ بازار چ آ گئے تے انہیں ویکھیا نا جدوں تے دوڑ کے بابا جی کول گیا تے بابا جی جا کے آندا عید کڈن تے بابا جی نے کر کے اودے ول ویکھیا تے مسکرائے فرمایا یار ملسی جدن اے پیراں نوں سمجھ آ جانی ہے عام طبقے نوں ہو سکتا ہے میرے لفظاں دی سمجھ نہ آ توجہ کرے جی عید کڈن آپ فرماندے نے یار ملسی جڈن انہیں کہا یار ملسی کڈن فرمایا میں مرسی جڈن آئے انہیں پوچھا میں مرسی کڈن انہیں کہا یار تکسی جڈن نہیں سمجھ آئی یار تکسی جڈن ان توجہ کرے جے بابے فرید الدین نے دسیا لوگوں جدوں اللہ دے ولی دی نظر پوے پھر بندے دی کیفیت وجدانہ ہو جاتی نہیں سمجھ آئی نظر دا ہی کمال حالات نو بدلنا بندے دی میں مردی ہو دوں جدوں اللہ دے ولی دی نظر پوے میاں صاحب فرماندے جے رب دل دیاں اوے اکھیاں دے اتے چانن ہوئے نوروں چانن ہوئے نوروں انہوں سب کچھ نظری آوے بھئی کیا نیڑے کیا دوروں باڑ چراغ عشق دا میرا تے روشن کر دے سینہ دل دے دیوے دی روشنائی تے جاوے وچ زمینہ او دی کیفیت وجدانہ ہو گئی اے توجہ کرے جے وجد کی ہے آج کل تے اسی ساڈے قوال بھرا قوالی کردے ہون نا تے ایویں بندے وچ نچن لگ پیندے اینوں وجد نہیں آندے یہ وجد نہیں ہے وجد کا ذکر تو اللہ نے قرآن میں فرمایا لوجد اللہ تواب الرحیم لوجد اللہ لام تاکید ہے وجد اور آگے اللہ فرمایا جو اللہ کو پالے اولیاء اندے سبحان اللہ من جدہ وجدہ جس نے کوشش کی اس نے پا لیا فرمایا جدے تڑپ نہیں نا سر الاسرار کے اندر حضور غوث پاک فرماتے ہیں لا وجد لہو من لا ایمان لہو فرمایا لوگو جدے وچ وجدانی کفیت نہیں جدے وچ تڑپ نہیں او دا ایمان ہی نہیں ایمان چاہتے ہوتے اپنے اندر تڑپ پیدا کرو لا وجد لہو من لا ایمان لہو جس میں وجد نہیں ہے جس میں تڑپ نہیں ہے سمجھ لو اس کا ایمان ہی نہیں ہے اگر ایمان ہے تے تڑپ ہے جو ہے دل وچ کسے دی ہوتے تے تڑپ پیدا ہوندی تے وجد پیدا ہوندا ہے تے وجد ہمیشہ اللہ دے ولی دی نگاہ نال پیدا ہوندی اللہ دے ولی دی نگاہ نہ پوے تے وجد نہیں ہوندا ایویں نچن پڑکن نوں وجد نہیں آندے یہ گل ذہن وچ رکھیا جے جڑے بندے ایویں ہی اٹھ کے نچن لگ پیندے یہ وجد نہیں ہے وجدانی کیفیت تے کسے نوں پتہ ہی نہیں ہوندا میں کی میرے نال ہو کی رہیا صرف اوتر لائن لگی ہوندی ہے اوتر کال ملی ہوندی ہے اوتر کال ملی ہوندی جویں بابے بلے نے فرمایا سی اللہ اکبر آپ فرماندے جے تینوں میں اندر سمجھاں جے تینوں میں اندر سمجھاں تے پھر مقید جانا او جے تینوں میں باہر سمجھاں میرے اندر کون سمانا تن وچ تو ہے من وچ تو ہے اوے اندر تو ہے تے باہر تو ہے تو ہے تے میں بھی تو ہے وچ بلا کون
ਨਿਮਾਣਾ فرمایا اللہ دا ولی نظر تکے تے وجدانی کیفیت بندے دے اندر آ جاندی ہے بندے نو وجد ہو جاندا ہے پتہ چلے اللہ دے ولی دی بارگاہ جدوں بھی جایا کرو او دی نظر منگیا کرو او دی نگاہ منگیا کرو رب کعبہ دی قسم لوگو اللہ دے ولی دی نظر اگر کتے تے پہ جائے او کتا سارے زمانے دے کتیاں نالوں اعلیٰ ہو جاندا ہے جے بندے تے پوے تے اودا کی کمال ہوئے اودا کی کمال ہوئے گا جے بندے تے پہ جائے لاہور چلے جاؤ تو دریائے راوی تو پہلا ایک مزار ہے ایک قبر ہے شاہ جہان دی اللہ دی قسم اٹھا کے کہنا ہے وہ بھی مزار ہی بنایا سی پر اتھے تاش چل دی چرس چل دی لوکی دوجے کام بھی بتھیرے اتھے کر دیں زنا دے اڈا بڑے لوگ اتھے غلط کام بھی کر دیں اللہ دی قسم اٹھا کے نہ بنایا مزار ہی سی لیکن اتھے چرساں چل دیاں اتھے جوئے چل دے تے تاشاں چل دیاں ایک دربار راوی تو پرلے پاس ہوئے میں اتھے گیا تے اللہ دے انوار دی بارش ہو رہی سی لوگ کی قرآن بھی پڑھ رہے سن تے نفل بھی پڑھ رہے سن لوگ کی نفل بھی پڑھ رہے ہیں قرآن بھی پڑھ رہے ہیں درود بھی پڑھ رہے ہیں تے لوکاں دی قطار بجی ہے زیارت واسطے میں کیا مالکہ ہے وہ بھی دربار تے ہے اے بھی دربار اتھے تاج کھیڈن اتھے ذکر ہوندہ ہے فرمایا اے ہوئی تے دسنا ہے اے دا تعلق میرے نال ہے اے اللہ دے ولی دی نظر تھلو لنگ گیا ہے اے دے اندر اللہ تعالیٰ دے ولی نے ایک لو لائی ہے انہا ساری زندگی میرا ذکر کیتا ہے میں وعدہ کیتا ہے فذکرونی اذکرکم تسی میرا ذکر کرو میں تو ادا کرنا یاد آئے تے تیرا کر کر کے دنیا تو رخصت ہو گئے تو وعدہ کدوں پورا کرے گا فرمایا جا داتا تے دربار تے جا کے بیگ اللہ مخلوق کوڑوں ہونا دا ذکر کرا رہے اور اسی طرح قیامت تک ہونا دا ذکر ہوندہ رہنا ہے اور میں دسن لگا ایک ہور ولی ہے جنہوں قرآن کہندہ قاتل ماہو ربیون کثیر ایک او بھی ہے جڑا اللہ دے محبوب دی راج قتل ہو جائے اللہ انہوں نے ولیاں دی صافے کھڑا کر دے میں تھوڑی جی گڑی ادوں اگے کھڑی تے چبرجی تو تھوڑا جا کے جا کے ایک گلی وچ بھی ایک مزار ویکھیا تے میں اوتھے گیا تے سکون آیا جیڑیاں رحمتاں ایتھے وسدیاں سن وہی رحمتاں ایتھے وسدیاں سن جیڑا کرم ایتھے نظر آیا وہی کرم ایتھے نظر آیا جیڑی تلاوت ایتھے نظر آئی وہی تلاوت اوتھے نظر آئی میں کیا مالکا او تے تیریاں عبادتاں کرتا رہیا ریاضتاں کرتا رہیا تے اینے کی کیتا ہے اے تے لواراں دا پتر ہے اینے کی کیتا ہے اے تے نماز بھی نہیں سی پڑھدا اے تے قرآن بھی نہیں سی پڑھیا فرمایا قاتل ماہو اے میرے نبی تو قربان ہو گیا اساں داتا والی صافے چ کھڑے آ نعرہ رسالت غازی علم الدین شہید لبیک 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 یا رسول اللہ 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 لبیک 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 یا رسول فرمایا میرے محبوب تے قربان ہو گیا اساں داتا والی صافے چ کھڑیاں کر چھڑے ہیں اور پیرے باہو فرماندے نے غوث کتب سب اڑا اڑے رے عاشق جان اجیرے ہو جس منزل تے عشق پہنچاوے اتھا غوث نہ پاندے پھیرے جس منزل تے عشق پہنچاوے اتھا غوث نہ پاندے پھیرے میں یہ بھی ایک ولایت کا درجہ ہے یہ بھی ایک ولایت کا درجہ ہے خواجہ اللہ بخش تونسوی رحمت اللہ علیہ تونسے دے تاجدار
اس دور جدوں لوگ سفر کرتے سن نا تے پالکی ہوندی سی، جویں ڈولا نہیں ہوندا انج دی پالکی ہوندی سی، 4 بندے اس پالکی نوں چکدے سن تے علماء تے مشائخ او دے وچ بیٹھ کے تے سفر کرتے سن۔ مریداں ول جانا ہوندا سی تاں یا محافل تے جانا ہوندا سی تاں۔ ہن تے گڈیاں آ گئیاں نے، کاراں آ گئیاں تے لوگ سفر آسان ہو گئے، اودوں لوگ 4 بندے چک کے کھڑدے سن۔ تے جدوں خواجہ اللہ بخش توسوی رحمت اللہ علیہ نو 4 بندیاں چکیا نا تے چک کے تے گلی وچوں نکلدے سن نا تے سامنے ایک ہندوؤں دی دکان سی تے انہاں دا بچہ او روز بابا جی نوں ویکھ کے آندا سی بابا جی سلام ہووے بھلیاں کو بھلیاں لاجاں۔ روزانہ اٹھ کے انہیں سلام کرنے تے آکھنا بھلیاں کو بھلیاں لاجاں۔ بابا جی میں لفظ بڑے پسند سن تے بابا جی جدوں بھی اوتھے ہوندے سن اٹھ کے آندا سی سلام ہووے بابا جی بھلیاں کو بھلیاں لاجاں۔ تے بابا جی دی کیفیت بدل جاندی، کیفیت بدل جاندی۔ یہ بالکل بیان ہی اسی طرح کہ جب خواجہ اللہ بخش توسوی بیٹھے حلقہ مریدین میں اور ایک بندہ باہر سنگترے بیچ رہا ہے، اس نے آواز لگائی اچھے سنگترے، اچھے سنگترے، تو بابا جی کو وجد آ گیا، پگڑی ادھر جا پڑی، آنکھوں سے آنسو نکلے، کہا حضور وہ تو سنگترے بیچ رہا ہے، فرمایا آواز تو سنو، وہ کہہ رہا ہے اچھے سنگترے۔ یہ بیان ہی یہی کیفیت تھی ان کی۔ جدوں لنگدے سن اٹھ کے آندا سی بابا جی سلام ہوئے تے بھلیاں کو بھلیاں لاجاں۔ ایک دن بابا جی 4 بندیاں نے پالکی چکی ہے تے اس سے چوک چائے نہ تے وہ بچہ نظر نہیں آیا، وہ بچہ نظر نہیں آیا۔ آپ نے پوچھا پالکی رکھو تھلے، بندیاں نے پالکی رکھی، مریداں نے پوچھا باہر نکل کے بھائی ایتھے وہ جڑا لڑکا سی روز سانو سلام کردا سی وہ کچھ دنوں تو نظر نہیں آ رہا، بھائی کتھے وے؟ انہاں کہ حضور وہ تے بڑا بیمار ہے، قریب مر گئے۔ اپنے گھر ہی ہوندا ہے تے انہاں دا ایک طریقہ کار ہے، جدوں بندہ مرن دے قریب آ جائے انہیں شور ہوئے انہاں نوں کہ انہیں مر جانا ہے، انہوں کمرے چ رکھ کے تے کنڈی مار دیندے، وہ تے کسے نوں ملن بھی نہیں دیندے۔ آپ نے فرمایا او بیلیو پالکی چکو تے اودے گھر ول چلو۔ حضرات پالکی چک لیں تے اودے گھر وال ٹر پئے، اگے گئے تے جناب سارے ہندو تے پنڈت ہوتے، انہاں ویکھیا مسلماناں دا بابا جی آ گئے نے، مسلماناں دا گرو آ گیا ہے۔ بابا جی نے پالکی جو باہر نکل کے فرمایا او بچہ کتھے وے جڑا روز سانو دکان تے سلام کردا سی؟ انہاں کہا بابا تو کون ہے؟ انہاں کہا میرا نہ پوچھو، انہاں دسو بچہ کتھے وے؟ انہاں کہا بابا اے تے بڑا بیمار ہے، قریب المرگ ہے، اساں کمرے چ ڈکیا ہے، باہروں کنڈی لا دیتی ہے، مرے گا تے کٹ لیں گے۔ آپ نے فرمایا دروازہ کھولو، انہاں کہا دروازہ نہیں کھل سکدا۔ آپ نے فرمایا سن لو رب کعبہ دی قسم ہے انی دیر تک مر نہیں سکدا جنی دیر تک ساڈے نال ملاقات نہ کرے، انی دیر تک وہ دی جان ہی نہیں نکلنی جنی دیر تک وہ سانو مل نہ لے۔ انہاں کہا یہ نہیں ہو سکتا بابا، انہاں نو سی مسلمان ہے انہیں اندر جا کے کی کرنا ہے؟ بابا جی نو ڈکن تے وچوں کوئی سیانے بندے سے انہاں کہا انہیں کی کر لینا یار، تسی جان دیو اندر کوئی گل نہیں۔ ہن کچھ بندے نال گئے، دروازہ کھولیا، بابا جی اندر گئے، اس بچے دی 4 پائی دے کول جا کے کھڑے ہوئے نا تے بچے نو بابا جی دی خوشبو آئی تے اکھاں کھول کے بابا جی دے چہرے ول ویکھے، آئے بچے نے چہرے ول ویکھے۔ آپ نے فرمایا بیلیاں وقت تیرا قریب ہے، میں اس واسطے آیا تو لفظ کے اندر آیا بلیاں کو بلیاں لا جاں تے میں تینوں کہ میں اکلیاں چھڑ دیندا، اوے ہونے ج کر لے اگے تیرا مذہب ہور سی، ہن کلمہ پڑھ کے مسلمان ہو جا۔ انہیں آکھیا جناب کلمہ تے پڑھاں گا، پر جڑے بندے اندر او دے نال آئے، بابا جی دے نال اندر بندے آئے، انہاں نوں دسنا چاہندا سی اے کوئی عام بابا نہیں، ایک کمال والا بابا ہے۔ انہیں آکھیا جناب کلمہ تے پڑھاں گا، ایمان تے پہلے ہی ہے پر کلمہ ضرور پڑھاں گا، پر او دی شرط وے او آوے جڑا کلمہ پڑھان والا ہے، کلمے والا آوے پھر کلمہ پڑھاں گا۔ حضرات توجہ کریا جے کلمے والا
بابا جی نے منہ مدینہ پاک وال کیتا ہے عرض کیتی مالکا نبی تیرا یار اے میرے نال پیار کردہ ہے انہیں خواہش کیتی ہے کلمہ ادوں پڑھنا ہے جدوں کلمے والا آئے گا حضرات مدینے دے تاجدار نو پکار کے کہندا ہے اے سونے آیا جا کرم کما جا آقا آ جاؤ تشریف لے کے آؤ حضور تشریف لے کے آؤ بلکہ میرا وجدان یہ کہندا ہے او بول کے کہندے ہونگے اے نانا نو اڈی کر رہندی تیرے تو کہنے ویلے آونا سونیا اے نانا نو اڈی کر رہندی تیرے تو کیڑے بیلے آونا سونیا ہون زندگی دے سا مک چلے ہون زندگی دے سا مک چلے تو کدوں پھیرا پانا سونیا حضرات توجہ کرو اجے پکارن دی دیر کمرے چ خوشبواں دے ہلے آن لگ پئے حضرات جڑے بندے اندر آئے سن او پریشان ہو گئے خوشبواں کتھوں آوندیاں نے جدوں آقا تشریف لے کے آئے حضرات آقا نے فرمایا السلام علیکم یا بنیا او بیٹے تیرے تے سلامتی ہوئے کیوں بلایا ہی عرض کیتی آقا انہیں خواہش کیتی ہے کلمہ تاں پڑھنا ہے جے کلمے والا آئے گا حضرات توجہ کرے آجے جدوں حضور تشریف لے کے آئے انہیں تے کلمہ پڑھیا جڑے نال آئے سن وہ بھی وجد جاگ او بول کے کہندے مکھ چند بدر شانیے متھے چمک دلاٹ نورانیے کالی زلف تے اکھ مستانیے مخمور اکھیں مد بریاں اس صورت نو میں جانا کھا اس صورت نو میں جانا کھا کہ جانے جہانا کھا سچ آکھاں رب دی شان آکھاں جس شان تو شانہ سب بنیاں سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا کتھے مہر علی کتھے تیری ثنا کتھے مہر علی کتھے تیری ثنا گستاخ اکھاں کتھے جالڑیاں دی مکار انہیں کلمہ پڑھیا تے جان جانے آفرین دے حوالے کیتی ہے ان جناب جدو بچہ فوت ہو گیا انہاں کیا بابا جی باہر نکلو بچہ فوت ہو گیا ہے اساونے دا جناب والا ہے اپنے طریقے نال ایدہ کام کرنا ہے لکڑیاں اکٹھیاں کیتیاں گئیاں بابا جی کہنے بیلیو اے ساڑا ہے انہوں ساڑنا نہیں انہاں کیا چپ کر جا بابا اساں در جان دی اجازت دیتی ہے ہن اگلی اجازت اسی نہیں دے سکتے اے ساڈا پتر ہے اسی دا اپنے طریقے نال اساں اینوں ساڑنا ہے بابا جی کہنے لکڑیاں اکٹھیاں کر رہے ہو حالانکہ اینوں غسل دیتا جائے گا انہیں کلمہ پڑھیا ہے انہیں آکھیا بابا انج نہیں ہوئے گا آپ نے فرمایا انہیں کلمہ انہوں بیٹھ کے پڑھیا ہے جیڑا نبیاں دا تاجدار ہے وہ تے اگ دنیا دیئے انہوں تے دوزخ دی اگ نہیں ساڑ سکتے
تے دنیا دی اگ ہے، اینوں تے دوزخ دی اگ نہیں ساڑ سکتی۔ حضرات اتے کیوں سٹیا گیا، اگ لان تے اگ لگے، میت کر اتے رکھن، اگ بجھ جائے، بڑے پریشان ہوئے۔ ایک ہی ماجرا ہے، بابا جی کہندے نے او پلیو تسی نہیں جان دے، میں آکھیا سی اے دے تے دوزخ دی اگ حرام ہے، اے دنیا دی اگ نہیں لگ سکتی۔ او پیچھے ہٹو، بابا جی نے اپنے ہتھاں نال غسل دتا۔ بڑے چنگے مقدر ہوندے نا جدا پیر غسل دے وے، جنازہ آیا پڑھایا، قبر وچ خود اتر گئے، انہوں لہدے چ اتاریا۔ ہن جناب توجہ کریا جے جدوں قبر چ اتار دتا گیا، ہن سارے ہندو تے سکھ تے موجود تے مسلمان بھی۔ بابا جی نے ویکھیا، کہن لگے ہن ایک گل ہور کرنی ہے جدے نالے سارے مسلمان ہوں۔ بابا جی نے قبر چ رکھ دیتا، تے بابا جی نے قبر چ رکھ کے فرمایا او بچیا جدوں تیرے کول جاندا رہیا تو اٹھ کے سلام کردا رہیا۔ بابا جی سلام ہوئے، ایک لفظ کہندا رہیا بلیاں کو بلیاں لا جاں، او پترا اج بول کے دس دے اوے بلیاں کو بلیاں لا جاں۔ بچے اکھاں کھولیاں تے بابا جی نو مخاطب کر کے کہندا ہے بابا جی سلام ہوئے، بلیاں کو بلیاں لا جاں۔ فرمایا جو اس کو دیکھ کے کلمہ پڑھے اس کو موت نہیں آ سکتی، وہ مرتا۔ فرمایا مرد اللہ دے مرد نہیں ادے کر دے پردہ پوشی، اس دنیا فانیوں تو ٹر جاندے نال خاموشی۔ خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ، حضور غوث اعظم نے جدوں آپ دی ڈیوٹی لا دیتی نا اجمیر وچ، تے بابا جی چلدے چلدے جنگل وچوں گزرے، نال درویش بھی سن، تے بابا جی ایک درخت تھلے بہ گئے، تے پرتھوی راجے دے نوکر آئے تے اونٹ انہاں نے پھڑے ہوئے، نکیلاں انہاں دیاں تے آ گئے، بابا جی ایتھوں اٹھو اساں اونٹ بٹھانے۔ بابا جی فرماندے نے ملنگاں نوں تنگ نہیں کریدا، درویشاں نوں تنگ نہیں کردا، اپنی راہ لو۔ انہوں نے کہا بابا اٹھے تھوں اساں اپنے اونٹ بٹھانے۔ بابا جی اٹھے تے فرمایا اچھا بٹھا لو، پھر بیٹھے ہی رہن۔ اب ولی کی زبان سے نکلے تو وہ ہونا، یہ ہو نہیں سکتا، کیونکہ اللہ فرماتا ہے جب یہ میرا قرب حاصل کرنے کے لیے راتوں کو جاگتے ہیں تو میں ان کی زبان بن جاتا ہوں، ان کی آنکھیں بن جاتا ہوں، ان کے ہاتھ بن جاتا ہوں، یہ جو بھی کام کرتے ہیں میری رضا کے مطابق کرتے ہیں، ان کا کوئی عمل ایسا نہیں ہوتا جو میری رضا سے خالی ہو۔ فرمایا بٹھا لو، بیٹھے ہی رہن گے۔ بابا جی اور درویشاں نال اٹھے تے اگے چلے۔ شام دا ٹائم ہویا تے نہ اونٹ اٹھان تے اٹھن کوئی نہ، سوئے مارن اٹھو۔ پرتھوی راجے کول گئے، انہاں کہا راجا جی بڑا کام خراب ہو گیا۔ انہاں کہا کی؟ انہاں کہا اونٹ بٹھائے نے اٹھ دے نہیں۔ انہاں کہا ہویا کی؟ اگے تے اٹھ پیندے سن۔ انہاں کہا کہ درویش بیٹھا سی اپنے ملنگاں نال، اپنے مریداں نال، تے اساں کہا بابا اٹھ اساں ایتھے اونٹ بٹھانے۔ انہاں کہا اچھا بٹھا لو، پھر بیٹھے ہی رہن گے۔ اساں بابے نو تنگ کیتا ہے، بابے آکھا بٹھاؤ، بیٹھے رہن گے۔ ہن اونٹ نہیں اٹھ دے۔ پرتھوی راجا کہن لگا موقع نو غنیمت جانو، بابا لبو تے معافی منگو، ہاتھ جوڑو، بعد دے مسئلے بعد وچ نے، پہلا اونٹ تے اٹھاؤ نا۔ پورا جنگل پھریا، ایک درخت تھلے بابا جی قیام پذیر نے جا کے ہاتھ جوڑے، بابا جی کرم نوازی فرماؤ، ساڈے کولوں غلطی ہو گئی، اونٹ نہیں اٹھ دے۔ فرمایا جاؤ، درویش حلیم متبع ہوندا، فرمایا جاؤ اٹھ کھلوتے۔ وہ آگئے، اونٹ اٹھے، لے کے چلے گئے۔ بابا جی نے کی کیتا؟ چلدیاں اجمیر شہر دے قریب آ کے ڈیرا لا لیا۔ وچوں دی سڑک لنگ دی سامنے اجمیر شہر ہے، انج بت خانہ، تے بابا جی نے وچ ڈیرا لا لیا۔ انہاں دا ایک رواج سی کہ جدوں کسے بچی دی شادی کردے سن، 5 7 10 بچیاں او دے نال، تے اس بچی دے ہاتھ وچ لڈوواں دا تھال، تے اس بت خانے وال انہاں نے ڈھولکی نال لے لینی تے گاندیاں وجاندیاں جانا، تے جا کے بت دے سامنے پوجا پاٹ کرنی۔
تے جدوں بابا جی دے کولوں دی گاندیاں ہوئیاں لنگیاں نا تے بابا جی نے سوچیا انہاں دا کیسا رواج والا میں بھی تے ویکھاں اے کی کردیاں حضرات بابا جی پیچھے پیچھے چل پے جدوں بچیاں او جناب بت خانے دے قریب گئیاں او کچھ بچیاں باہر کھلو گئیاں او بچی لڈواں دا تھال لے کے اندر چلی گئی تے بابا جی بھی اندر آپ جا کے نکرے کھڑے ہو گئے او بت سامنے جا کے کہندی ہے بھگوان جی کرپا کرو بھگوان ہوری چپ تسی چپ ہو اج تسی بھی بھگوان ہی ہو بھائی اساں اج بولنا نہیں پاویں تیرا تیل نکل جائے آندھی ہے بھگوان جی کرپا کرو بھگوان ہوری چپ آندھی ہے بھگوان جی کرپا کرو بابا جی سامنے آ گئے فرمایا ہوئے انہیں 3 واری تینوں آکھیا ہے لڈو کھا کھاندا کیوں نہیں حضرات بت نے ہاتھ اگے ودایا ایک کھادا دوسرا کھادا تیسرا کھادا اولی اولی تھال ویلا ہو گیا بچی پریشان ہو گئی پار پچھن گیاں لڈو کتھے میں کی دساں گی اج بھگوان لڈو کھا گیا ہے بچی باہر آئی انہاں پوچھیا نہیں لڈو کتھے نہیں انہاں کیا بھگوان لڈو کھا گیا کیا تیری ماں دا نکاح ہویا بھگوان لڈو نہیں کھاتے تیریاں پیڑاں دیاں شادیاں کیتیاں بھگوان لڈو نہیں کھاتے محلے داراں دیاں شادیاں کیتیاں بھگوان لڈو نہیں کھاتے تیرا کوئی نواں بیاہ نہیں کرن لگے اج بھگوان نے ریت بدل لئیے انہیں آکھیا اماں تیرے سر دی سوگنے بھگوان لڈو کھا گیا گل سنو اینو کچھ نہ آکھو ایک دن مقرر کر لینے جڑے سیانے سیانے بندے سن انہاں کہے اینو کچھ نہ کہو اے تی تیانی ہے اینو نہیں کچھ بھی آکھنا ایک دن مقرر کر لینے 4 بندے سہرے والوں جان گے تے 4 جان گے پیکیاں والوں تو جا کے پتہ لگ جانا پہ لڈو کھاندا ہے کہ نہیں ایدی گل بھی سچی یا جھوٹی ہوتے ثابت ہو جائے حضرات ہن وقت گزرتا جا رہا ہے بچی جان دیئے نہ میرا کمال نہ بت دا کمال اسے نورانی چہرے والے دا کمال او دا ہی کمال ہے میرا کوئی کمال نہیں نہ بت دا کمال حضرات جدن وقت آیا لڈوان دا تھال پڑیا بچی گھروں چلن لگیاں ادھر منہ کر کے آندی ہے پیر میران مینوں ڈاڈیاں پیڑاں عرض سنی کن تر کے بیڑا اڑیا بچ خبراں دے جتھے مچھ نہیں بیندے ڈر دے او پیر جیلانی قطب ربانی میری مدد کری چٹ کر کے جنہ دے مرشد میرا باہو او کنڈی لگ دے تر کے حضرات بچی لڈوان دا تھال لے کے چلیے 4 بندے سوریاں والوں 4 پیکیاں والوں بت خانے دے قریب آئے بچی اندر تشریف لے گئی تھال نالے وہ بندے بھی اندر چلے گئے بچی نے جا کے ویکھیا بابا جی سامنے کھلوتے ہوئے یہ تو پیر کی نظر ہے نا ایک بچی نو ایک بندے نے غلط نیت نال پھڑنا شروع کیتا تے بچی دوڑدی چبارے تے چڑھ گئی جس وقت چبارے تے چڑھی تے بندہ چبارے تے چڑھ گیا انہوں ہن کوئی حال نظر نہیں آیا تو بخارے دے تاجدار دی شہنشاہ نقش بند بخارے دے تاجدار دی وہ مریدنی سی انہیں بخارے وال منہ کر کے آکھیا پیرا اج میری عزت نہیں ہو رہی اینی گل کر کے بچی تھلے چھال ماری تھلے بابا جی اگے ہاتھ کیتے بچی نو پھڑ لیا ویکھ کہندی بابا جی تسی کتھوں فرمایا جدوں تو چباریوں صد ماری سی اسی بخاریوں آ گئے تو پیر تو ایسا ہونا چاہیے نا وہ ایک آنکھ کا پلکارا بھی مرید سے غافل نہ ہو
تے بابا جی جناب سامنے کھلوتے ہوئے نے بچی دے چہرے تے خوشی آ گئی آندھی ہے بھگوان جی کرپا کرو بھگوان اور چپ بابا جی سامنے آ گئے اجے پہلی باری بچی نے بول کے آکھیا بھگوان نے لڈو کھانے شروع کیتے 8.5 بندے مسلمان ہو کنے ساڑھے ہن تسی سوچو کہ نہ 9 تے نہ 7 تے نہ ہی 8 8 بندے تے ایک بڈھی ہن گھر جا کے تساں اپنی بیویاں نوں نہیں آکھنا بے گردیزی صاحب نے اکثر بی بی ادھی ہوندی ہے ہاں مطلب مینوں گالاں پاؤ اے میں قرآن دے فیصلے دی گل کیتی یوسیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین عورت کے مقابلے میں مرد کو 2 گنا اس حوالے نال میں کہ 8 بندے ایک بڈھی مسلمان ہن توجہ کریا جے جدوں انہاں 8 بندیاں کلمہ پڑھ لیا نا تے او بچی جڑی سی بابے تے ناز کردی سی نا جڑی حضرات بوتنوں ٹھڈا مار کے بابے والا اشارہ کر کے آندی ہے اس نے بوتاں کا عشق میری جان ہو گیا اس نے بتاں کا عشق میری جان ہو گیا یہ کفر اب تو حاصل ایمان ہو گیا یہ کفر اب تو حاصل ایمان ہو گیا یہ کفر اب تو حاصل ایمان ہو گیا بن سمر کے وہ میری محفل میں آ گئے بن سمر کے وہ میری محفل میں آ گئے بیٹھے بٹھائے حشر کا سامان ہو گیا بیٹھے بٹھائے حشر کا سامان ہو گیا یہ کفر اب تو حاصل ایمان ہو گیا یہ کفر اب تو حاصل ایمان ہو گیا میں نے دیار یار پہ پڑھی اس طرح نماز وہ جب دیوانی ہو گئی نا کہن دیئے میں نے دیار یار پہ پڑھی اس طرح نماز کی ہویا کعبہ میری نماز پہ قربان ہو گیا میں نے دیار یار پہ پڑھی اس طرح نماز کعبہ میری نماز پہ قربان ہو گیا کعبہ میری نماز پہ قربان ہو گیا یہ کفر اب تو حاصل ایمان ہو گیا کرتا رہوں گا فنا عبادت تمام عمر کرتا رہوں گا فنا عبادت تمام عمر بابا جی والی اشارہ کر کے آندھی ہے یہ پت ہمارے واسطے بھگوان ہو گیا یہ پت ہمارے واسطے بھگوان ہو گیا یہ کفر اب تو حاصل ایمان ہو گیا یہ کفر اب تو حاصل ایمان ہو گیا حضرات توجہ کرو بابا جی نے کی کیتا ہے
جدوں 8.5 بندے مسلمان ہو گئے پرتھوی راجے دے غلام راجے نو جا کے کہندے نے جناب بڑا غضب ہو گیا جے انہاں کہا کی ہویا انہیں کہا بابا جیڑا ہے جنوں تساں منع کیتا سی او بابا جناب ہن نظر نالی کلمے پڑھائی جاندا جے انہاں کہا کردا کی ہے انہاں کہا لوٹا لے لیندا ہے کروا لے لیندا ہے تالاب تے چلا جاندا ہے لوٹا پانی دا بھر کے لے آوندا ہے کدی ہاتھ دھوندا ہے کدی کروڑیاں کردا ہے کدی چہرہ دھوندا ہے کدی بازو دھوندا ہے کدی پیر دھوندا ہے پھر جناب مصلا بچھا لیندا ہے کدی اُتے کدی تھلے انہاں کیا انج کرو جیڑا کم کردا ہے وہ پانی تو شروع کردا ہے جاؤ 300 سپاہی چلے جاؤ اپنا اسلحہ نال لے لو تناب دے گرد گھیرا پا لو اگر بابا آوے انہوں پانی نہیں دینا ہن بابا کوئی عام نہیں سی نماز دا بابا تمہیں تے بہن والا نہیں سی یا علی ہم تیرے ہیں نماز پڑھنے کے لیے اور بتھیرے ہیں یہ کہنے والا نہیں سی نماز دا پابند سی اچھی آکھو سبحان اللہ نماز دا پابند سی بابا جی تالاب وال ٹر پے انہاں کیا بابا کدھر آئے ہیں انہاں کیا پانی لین آیا پانی دا کی کرنا ہی انہاں کیا وضو کرنا ہے اپنے رب دی عبادت کرنی ہے انہاں کیا بابا واپس چلا جا وہ پرتھوی راجے دا حکم ہے اگر بابا آوے پانی نہیں دینا آپ نے سوچیا اگر پانی نہیں دین دے تے نانے دا فرمان ہے تے اللہ دا قرآن ہے اگر پانی نہ ملے تے پاک مٹی نال تیمم کرنا ہے جناب بابا جی لوٹا پھڑ کے ٹرے تے خیال آیا وہ پانی تے موجود ہے تیمم ہو ہی نہیں سکتا فقہات یہ کہندے نے پہ 1 میل تک کوشش کرو پانی لبے تے پھر وضو کرنا ہے اگر 1 میل دی مسافت تک پانی نہ ملے تو پھر تیمم کرنا ہے تے پانی تے کول تے تیمم ہو نہیں سکتا ہن بابا جی نے کی کیتا ہے یہ گل سن کے جنابے والا اپنے سینے نو ٹھنڈ پہنچاؤ بابا جی نے لوٹا پھڑیا تے بت خانے چلے گئے اس بت دے ہاتھ چ لوٹا پھڑا لیا تے بابا جی نے کھلا لا لیا ایک باری چل پانی لے کے آ لوٹا پھڑیا تے باہر ٹرنا شروع کر دیتا ہے بابا جی نے پیچھے کھلا ہاتھ چ پھڑیا ہے وہ مار دے جاندے نا راجے دے غلام دوڑ کے آئے راجا جی غضب ہو گیا فرمایا کی کہنے لگا کی غضب ہویا ہے انہاں کہا میں دیکھ کے آیا اج بھگوان ہوری لوٹا چائی جا رہے لتر کھائی جا رہے